اور نبی پاک نے فرمایا دوسرا فرشتہ دعا کر دے اللہ سونے جنوں تو مال بھی دیتا ہے لیکن بخیل ہے، جنوں تو مال بھی دیتا ہے لیکن کنجوس ہے، اللہ سونے جنوں تو مال بھی دیتا ہے لیکن جھوٹ دا دل ہی نہیں کردا، تیرے راستے دے اندر خرچ کرن نو او دا دل ہی نہیں کردا، صدقہ کرن نو او دا دل ہی نہیں کردا، ضرورت منداں دیاں ضرورتاں پورا کرن نو اللہ سونے اس بدبخت دے مقدر نو تنگ کر دے، اللہ دے رزق روزی نو تنگ کر دے، اللہ دے رزق دے دروازے بند کر دے، اللہ اپنی رحمت دے دروازے بند کر دے۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے جندی ذات قدیر ہے ہر شیطے ان دی شان سنے دے موت آوے تے میری ساجد دعا قبول تھیوے اذان سنے دے موت آوے سہا نکلے کاسر سجدے وچ قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر شوق عبادت دے حوالے دے نال چند گزارشات پیش کرن دا اللہ رب العالمین نے موقع نصیب فرمایا، توفیق عنایت فرمائی۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر شوق دے نال، ذوق دے نال اللہ دی راہ دے اندر خرچ کرنا چاہیے، سخاوت کرنی چاہیے، صدقہ اور خیرات کرنا چاہیے۔ اس حوالے دے نال تساں احباب دے سامنے چند گزارشات پیش کرنے دا ارادہ ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے اللہ میرا بیان کرن واسطے اور تہاڈا سمجھن واسطے، میرا سمجھان واسطے اور تہاڈا کچھ حاصل کرن واسطے، عمل کرن واسطے ساڈا سینہ کھول دے، اللہ شرح صدر فرمائے۔ محترم سامعین کرام، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے اور حدیث دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے فرمانے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جوں ہی سورج طلوع ہوندا ہے اللہ دے بندیاں دے اوتے، مومن بندیاں دے اوتے، مسلماناں دے اوتے، اللہ پاک دے جتنے بھی لوگ نے، بندے نے، انسان نے، انہاں دے ہر جوڑ دے اوتے صدقہ واجب ہو جاندے، ضروری ہو جاندے۔ روزانہ سورج طلوع ہوندا ہے، روزانہ ہی بندیاں دے اوتے صدقہ واجب ہوندا ہے، روزانہ ہی بندیاں دے واسطے صدقہ ضروری ہو جاندہ۔ حدیث دے راوی سیدنا
حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ نے فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے صدقے دی ترغیب دیتی، خرچ کرنے دی ترغیب دیتی، لوگو اللہ دے راستے دے اندر صدقہ کریا کرو، خیرات کریا کرو، خرچ کریا کرو، سخاوت کریا کرو۔ صحابہ کرام نے عرض کی تھی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، کوئی بندہ اگر خرچ کرنے دی حیثیت نہیں رکھدا، طاقت نہیں رکھدا، او دے کول مال نہیں، او دے کول پیسہ نہیں، پھر وہ کیا کرے؟ نبیان دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث تو تسی صدقے دی اہمیت دا آپ ہی اندازہ لگا لو۔ آپ نے فرمایا اگر وہ حیثیت نہیں رکھدا، اگر وہ طاقت نہیں رکھدا، پھر ان چاہیے کہ وہ کام کرے، مزدوری کرے، محنت کرے، کام کر کے، محنت کر کے، مزدوری کر کے۔ آپ نے فرمایا پھر اس دے وچوں جو مزدوری انہوں ملے، جو محنت دا انہوں صلہ ملے، جو انہوں تنخواہ ملے، جو انہوں پیسے حاصل ہون، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پھر اس تو وہ بندہ اپنے ذات تے بھی خرچ کرے تے اللہ دے بندیاں تے بھی خرچ کرے، خود بھی فائدہ اٹھاوے اور اللہ دے بندیاں نو بھی فائدہ دے۔ صحابہ کرام اللہ رب العالمین انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے، ہر مسئلہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول سوال کر کے تہاڈے اور میرے واسطے آسان کر گئے۔ صحابہ کرام نے عرض کی تھی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اگر وہ محنت اور مزدوری کرن دی طاقت نہ رکھے تے پھر کیا کرے؟ صدقہ تے ضروری ہے، تساں فرما دیتا ہے صدقہ تے کرنا ہے، اگر طاقت نہ رکھے تے مزدوری کرے، اگر محنت اور مزدوری دی ہی طاقت نہ رکھے پھر کیا کرے؟ نبی علیہ السلام نے فرمایا پھر وہ کسی محتاج اور ضرورت مند دی حمایت کرے، حمایت کرے، یار واقعی حقدار ہے انہوں ملنا چاہیے، یار واقعی بندہ ٹھیک ہے یہ ضرورت مند ہے انہوں ملنا چاہیے۔ کسے کول بیٹھ گیا ہے، کسے کول بیٹھ گیا ان دس دوے کہ یار فلانا جڑا بندہ ہے نا سفید پوش آدمی ہے، نمازی بندہ ہے، ضرورت ہے انہوں لیکن منگدا نہیں، فلان جڑا مسجد دا نمازی ہے نا ضرورت مند ہے، ادیاں ضروریات ہے نے، ادے مسائل ہے نے لیکن منگدا نہیں، تیرا حق بندا ہے تو ادے نال تعاون کر، نہ میں کما سکدا تے نہ میں دین دی طاقت رکھدا، میں تے محتاج اور معذور ہاں لیکن میں تینوں گزارش کر رہا ہوں اودی حمایت، اودی مدد، اودی نصرت کرنی چاہیے۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ ایک اور روایت دے اندر آندا نبی علیہ السلام دے کول جدوں بھی کوئی سوالی سوال کرن واسطے آندا، جدوں بھی کوئی حاجت مند آپ دے سامنے آ کے حاجت پیش کردا، اپنی ضرورت پیش کردا، نبی علیہ السلام صحابہ کرام نو ترغیب دیندے سن میرے صحابہ تسی اس بندے دی سفارش کر دیو، میرے صحابہ تسی اس بندے دی سفارش کر دیو، کیوں؟ کیونکہ سفارش دا بھی اجر ملدا ہے، تو انہوں ہی اجر دے اندر شریک کر لاں، آپ سفارش کروا دے ہوتے سن تے پھر اس نو عطا فرما دے۔ اللہ دے محبوب پیغمبر اگر وہ مدد اور حمایت بھی نہ کر سکے پھر کیا کرے؟ نبی علیہ السلام نے فرمایا پھر وہ لوگاں نو نیکی دا حکم دے اور برائی تو روکے، خود بھی برائی تو بچے۔ لوگوں اس حدیث تو معلوم ہے ہویا کہ صدقے دی چھوٹ نہیں، صدقہ کرنا ہے، اور تیسری حدیث سے غور کرنا، ضرور بے ضرور صدقہ کرنا چاہیے۔ کتنی اہمیت ہے صدقے دی؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت عبد الرحمن بن بجید رضی اللہ تعالیٰ عنہ ہے، انہاں دی دادی سن جنہاں دا نام ام بجید حوا رضی اللہ تعالیٰ عنہ سی۔ نبی علیہ السلام دے ہاتھ دے اتے جنہاں خواتین نے پردے دے اندر بیعت کی تھی نا، یعنی ہاتھ تے ہاتھ رکھ کے جویں بندہ بیعت کر دے انج بیعت نہیں سی کی تھی، ویسے آپ دے حق کے جنہ بیعت کی تھی نا خواتین نے، انہاں سیدہ ام بجید حوا رضی اللہ تعالی عنہ بھی شامل سا۔ اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئیاں، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرے گھر دے اندر اکثر مسکین آئے رہے ہیں، ضرورت مند لوگ آئے رہے ہیں، میں جانتی بھی ہاں کہ وہ ضرورت مند نے، مجبور نے، انہوں نے وہ فلاں چیز دی ضرورت ہے لیکن میں حیثیت نہیں رکھتی، میرے کو طاقت نہیں کہ میں انہوں نے کچھ دیاں،
اللہ دے محبوب پیغمبر جدوں حیثیت ہی نہیں پھر میں کس طرح دے سکتی ہوں؟ میرا دل کردا ہے صدقہ کرن تے، لیکن میرے کول پیسے نہ ہون تے میں کیا کراں؟ غور کرنا اس حدیث تے۔ اور میں کس زمانے دی بات کر رہا ہوں جدوں لوگ کوٹھیاں دی بجائے جھونپڑیاں چ رہندے سن، اس دور دی بات کر رہا ہوں میں، اس دور دی بات کر رہا ہوں جس دور دے اندر لوگاں پتے کھا کھا کے بھی گزارے کیتے نے۔ اے ساڈے اکو بڑیاں بڑیاں ڈشاں، یہ تے بڑی وڈی گل ہے۔ میں اس دور دی بات کر رہا ہوں جس دور دے اندر صبح دا آٹا ہوندا سی تے شام دا کوئی نہیں سی ہوندا، جے شام دا ہے تے صبح دا پتہ کوئی نہیں سی ہوندا۔ اس دور وچ کہہ رہی نے میرے کول کچھ نہ ہوے، ساڈے کول تے بڑا کچھ ہے نا، مطلب تساں سمجھو بھئی ساڈے کول کچھ نہ ہوے تے کی کریے، تانوں اللہ نے بہت کچھ دتا۔ الحمدللہ الحمدللہ، پھر اونچی آکو الحمدللہ۔ یار اللہ اس تو ود کی دیندا؟ اللہ نے انسان بنایا ہے، اللہ جانور بھی بنا دیندا تے اسی کی کر لینا سی؟ رب اللہ جانور بنا دیندا مینوں، میں رب دا کی کر لینا سی؟ اور میں اپنے رب دا شکر نہ ادا کراں؟ تسی اپنے رب دا شکر نہ ادا کرو۔ اللہ نے انسان بنایا، کئی انسان نے جڑے جانور آگے جھک کے سجدے کر دینے۔ اللہ نے سانو گاں دی پوجا نہیں دیتی، اللہ نے اپنی پوجا کرنے دی توفیق دیتی ہے۔ میں جتنا بھی شکر ادا کراں کم ہے۔ کتنی بڑی اللہ دی رحمت ہے، کتنا اللہ دا فضل ہے۔ کدی نہ سوچا جے میرے کو کچھ بھی نہیں۔ ماں جی سیدہ ام بجید حوا رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن لگی، اللہ دے پیغمبر میرے گھر وچ کچھ بھی نہیں ہوندا کئی مرتبہ، میں پھر کیا کراں؟ آپ نے فرمایا یہ نہیں فرمایا چلو کچھ بھی نہیں ہوندا تو پھر چپ کر جائے، کچھ نہ کیا کر، معذرت کر لے کر۔ نہیں نہیں، ترغیب دیکھو نبی پاک دی۔ کچھ نہ ہون تو مراد پتہ کی سی؟ ایک روٹی دا آٹا بھی نہ ہوئے پھر کیا کراں؟ کچھ نہ ہون تو مراد پتہ کی سی؟ ایک کھجور دا پنڈ دا دانا بھی اگر گھر وچ نہ ہوئے تے پھر کیا کراں؟ ورنہ میں کئی واقعات تو انداز سکدا، جدوں منگن والا آیا پورے گھر دی تلاشی لے کے صرف ایک کھجور دا دانا ملے ہے تے نبی دے صحابہ نے وہ بھی قربان کیتا۔ کچھ نہ ہون تو مراد ایک روپیہ بھی نہ ہوئے، ایک کھجور دا دانا بھی نہ ہوئے، ایک روٹی دا آٹا بھی نہ ہوئے، پھر کیا کراں؟ نبی علیہ السلام نے فرمایا کوئی سکا کھر تلاش کر لیا کر، سکا کھر او مل جائے نا، او مل جائے تو او ہی صدقے دے بطور صدقہ دے دیا کر، صدقہ کرن تو پیچھے نہیں رہنا۔ ہن سویرے تسی سکے کھر نہ تلاش کرن لگ پیا جے وہی دینا ہے بس گھٹیا تو نہ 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 نہ، اللہ دے راہ دے اندر دینا ہے نا تے انشاءاللہ دل کھول کے دینا، اللہ دے راستے دینا تے انشاءاللہ خوشی دے نال دینا، اللہ دے راستے دینا تے انشاءاللہ ذوق اور شوق اور جذبے دے نال دینا۔ 3-4 حدیثاں میں تواڈے سامنے پیش کیتیاں نے جنہاں تو یہ معلوم ہوندا ہے کہ مومن بندہ ہے نا، جڑا مسلمان بندہ ہے، اے دے اوتے روزانہ صدقہ کرنا ضروری ہے، اینو روزانہ صدقہ کرنا چاہیے۔ اور ساڈے تے اتنا مزاج بن گئے، کئی بندے ایسے نے جنہاں نو پورا سال بھی کچھ کسے نو دین دی توفیق نہیں ہوئی، کئی بندے ایسے نے جنہاں نو کئی مہینے 1 روپیہ بھی اللہ دی راہ وچ خرچ کرن دی توفیق نہیں ہوئی، او خوش نصیب نہیں، ہو بدبخت بد قسمت لوگ نے۔ یاد رکھنا انہاں 3-4 حدیثاں تو ایسا نو معلوم ہویا کہ اللہ دے راستے کی کرنا چاہیے ہے، بولو صدقہ کرنا چاہیے، اللہ دے راستے روزانہ دی بنیاد تے خرچ کرنا چاہیے۔ اچھا اسی خرچ کیوں نہیں کرتے بلا؟ سانو ڈر ہوندا ہے کہ یار خرچ کیتا تے کدے رول نہ جائیے، کی بنے گا، پیسے نہ مک جان تے خرچ کریے ملے گا کی؟ آؤ میں تانوں خرچ کرنے دے چند فوائد تواڈے سامنے پیش کرنا۔ پہلے میں تانوں دنیاوی فوائد دسنا میں دنیا وچ کی فائدے نے خرچ کرنے دے، پھر انشاءاللہ میں تانوں آخرت دے فوائد دسنا، آخرت وچ کی فائدہ ملے گا خرچ کرنے دا۔ جے اس تو بعد بھی کوئی خرچ نہ کرے او دی قسمت تے ہو جانے۔ اساں تے انشاءاللہ نبی پاک دے فرامین تے اللہ دے قرآن دیاں آیات کھول کھول کے تواڈے سامنے رکھ دینیاں نے۔ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ، سارے درود پاک پڑھیں صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماتا ہے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى
इल्ला इब्तिगाअ वजहि रब्बिहिल आला वलसौफा यरदा। अल्लाह फरमांदा है उस परहेजगार ने अपने आप नू अग तो बचा लिया। केड़ा परहेजगार? जिन्हें अपने आप नू अग तो बचा लिया, जिन्हें अपना दिल पाक कर लिया, जिन्हें अपना मन पाक कर लिया, जिन्हें अपने आप नू साफ कर लिया, जिन्हें अपने आप नू गुनाहां तो पाक कर लिया, वो केड़ा परहेजगार है? अल्लाह फरमांदा है अल्लज़ी युती मालहू यतज़क्का, जेड़ा अपने माल दे जरिए पाकीज़गी हासिल करे, यानी माल अल्लाह दे रास्ते दे अंदर देवे ते जहन्नम तो पाकीज़गी हासिल करे, गुनाहां तो पाकीज़गी हासिल करे, शैतान दे शर तो पाकीज़गी हासिल करे, अल्लाह दे राह च माल देवे अल्लाह पाक दी रज़ा दी खातिर। अल्लाह फरमांदा है वमा लि अहदिन इन्न इंदहू मिन निअमतिन तुजज़ा, किसे होर बंदे कोल अजर दी उम्मीद न रखे, किसे दे उते एहसान ते मिन्नत भी न लावे, बस अल्लाह दे रास्ते दे अंदर अल्लाह पाक दी रज़ा दी खातिर अल्लाह दे राह दे अंदर सदका करे, माल खर्च करे। अल्लाह फरमांदा है इल्ला इब्तिगाअ वजहि रब्बिहिल आला, दिल दी सोच होवे मेरा अल्लाह राजी हो जाए, मेरा रब राजी हो जाए। अल्लाह फरमांदा है वाला सौफा यरदा, ये ऐसा खुश नसीब इंसान है, ये ऐसा खुशबख्त इंसान है जिन्हें सानू राजी करन दी खातिर अल्लाह दी राह दी अंदर साडे राह दे अंदर सानू खुश करन लई जेड़े बंदे ने अपना माल खर्च कर दिता, वाला सौफा यरदा, साडा भी वादा हो गया कि असी भी उस बंदे नू जिवें राजी होएगा राजी कर देंगे। कई बंदे होंदे ना पैसे उधार लैन, यार पैसे दे दे जिवें तू राजी होएगा ना ते मैं तेनू उंज ही राजी कर छड़ांगा, मेरा फलाना काम कर दे जिवें तू राजी होएगा ना मैं तेनू उंज राजी कर देंगा। अल्लाह पाक भी ये हुई ऐलान फरमा रहे ने तुसी खर्च करया करो मेरे रास्ते दे अंदर, पाकीज़गी हासिल करन नाल, पाकीज़गी हासिल करन लई सिर्फ मेरी रज़ा दी खातिर, किसे ते मिन्नत ते एहसान नहीं लाना, सिर्फ अल्लाह दी रज़ा हासिल करन दी कोशिश करनी है। अल्लाह फरमांदा है इस नियत दे नाल तुसी अगर खर्च करोगे, इस चाहत दे नाल अगर तुसी खर्च करोगे, वाला सौफा यरज़ा, मेरा भी ये वादा रहा जिवें तुसी राजी होवोगे मैं अल्लाह उंजी तुहानू राजी कर दे। पता है लगता है बंदा अल्लाह दी राह च खर्च करे अल्लाह ऐसे बंदियां नू राजी कर दे। जिंज तुहाडा दिल आखेगा अल्लाह उंज तुहाडे मुकद्दर बना दे, जिंज तुहाडा दिल आखेगा अल्लाह उस तरह तुहाडे नसीब बना देगा। पर खर्च केदी रज़ा लई करना? अल्लाह पाक दी रज़ा। अच्छा दूसरा क्या फायदा होंदा है? अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मद, ये दुनियावी फायदे दस रहे हैं, जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस पाक, हदीस दे रावी सैयदना हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु ने, हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु फरमाते ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया रोजाना सुबह दे वक्त आसमान तो अल्लाह दे दो फरिश्ते आंदे ने, एक फरिश्ता आके दुआ कर दे अल्लाह जेड़े बंदे ने तेरी रज़ा दी खातिर तेरे तेनू राजी करन दी खातिर तेरे रास्ते दे अंदर माल खर्च कीता है, जेड़े बंदे ने सदका कीता है, अल्लाह सोने अपनी रहमत दे नाल एदे माल दे अंदर इजाफा फरमा दे। लोगों फरिश्ते अल्लाह आप भेज दे, फरिश्ते अपनी मर्जी नाल नहीं आंदे, अल्लाह दी मर्जी नाल आउंदे ने ते अल्लाह दी मर्जी दे नाल आके दुआ देंदे ने, अल्लाह दी मर्जी दे नाल आके दुआ करदे ने ओदे वास्ते। जदों भेज अल्लाह रहा है तो फिर अल्लाह कबूल किवें नहीं करेगा, जदों रवाना अल्लाह कर रहा है फिर अल्लाह कबूल किवें नहीं करेगा। नूरी मलाइका फरिश्तियां दी दुआ उस बंदे नूं मिल जाती है जेड़ा रोजाना दी बुनियाद ते खर्च करदा है, जेड़ा रोजाना दी बुनियाद ते अल्लाह दे माल राह दे अंदर सदका देंदा है, जेड़ा फी सबीलिल्लाह अपना माल खर्च करदा है। और नबी पाक ने फरमाया दूसरा फरिश्ता दुआ करदा है अल्लाह सोहणिया जिन्नू तू माल भी दिता है लेकिन बखील है,
جنوں تو مال بھی دیتا ہے لیکن کنجوس ہے اللہ سونے جنوں تو مال بھی دیتا ہے لیکن جھوٹ دا دل ہی نہیں کردا تیرے راستے دے اندر خرچ کرن نو او دا دل ہی نہیں کردا صدقہ کرن نو او دا دل ہی نہیں کردا ضرورت منداں دیاں ضرورتاں پورا کرن نو اللہ سونے اس بدبخت دے مقدر نو تنگ کر دے اللہ دے رزق روزی نو تنگ کر دے اللہ دے رزق دے دروازے بند کر دے اللہ اپنی رحمت دے دروازے بند کر دے جویں رحمت دی دعا قبول ہوندی ہے ایویں بدبختی والی دعا بھی قبول ہوندی ہے جویں رحمت دی فرشتہ دعا کرے رحمت مل جاندی ہے اسی طرح اگر فرشتہ بدبختی دی دعا کرے تے بدبختی بھی آ جاندی ہے یعنی مانا ہے سمجھ آیا جیڑا بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرے گا پہلا فائدہ یہ ہوئے گا اللہ اس بندے نو راضی کر دے گا دوسرا فائدہ یہ ہوئے گا انہوں فرشتے دو دعا مل جائے گی اور تیسرا فائدہ کیا ہوئے گا اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ما نقصت صدقۃ من مال لوگو اللہ دے راستے دے اندر صدقہ کرن دے نال اللہ دے راستے دے اندر خرچ کرن دے نال فی سبیل اللہ اپنا مال لوٹان دے نال خیرات کرن دے نال غریباں دی مدد کرن دے نال غریباں نال تعاون کرن دے نال مسجد دے اندر خرچ کرن دے نال نیکی دے کماں وچ مال خرچ کرن دے نال کسے عالم تے خرچ کرن دے نال کسے دین دے طالب علم تے خرچ کرن دے نال اللہ دے راستے دے اندر مال خرچ کرن دے نال کدی بھی مال کم نہیں ہوندا کدی بھی مال دے اندر کمی نہیں ہوندی بلکہ کیا ہوندا ہے اللہ مال دے اندر اضافہ فرما دیندا ہے اللہ مال دے اندر اضافہ فرما دیندا ہے کتے لکھیا ہوا ہے میں اللہ دا قرآن سنا رہا ہوں جدا قرآن تے ایمان ہے ایمان دیاں شرائط دے وچوں اے شرط بھی ہے کہ اللہ دیاں کتاباں تے ایمان لے کے اونے یعنی اللہ دے قرآن تے بھی ایمان لے کے اونے جڑا بندہ اپنے آپ نو مومن آندا ہے یقینی بات ہے دا قرآن تے بھی ایمان ہوئے گا تے مومن ہوئے گا پھر سنو اللہ دا قرآن اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا قل ان ربی یبسط الرزق لمن یشاء من عباده ویقدر له وما انفقتم من شیء فهو یخلفه وهو خیر الرازقین اللہ اعلان فرما رہے ہیں کہہ دو میرے پیغمبر فرما دو میرے پیغمبر اعلان کر دو میرے پیغمبر سمجھا دو انہوں میرے پیغمبر اللہ جانا کیڑی گل سمجھانی ہے ان ربی اے میرے پیغمبر انہاں لوگاں نو آکھ دیو تے انہاں نو سمجھا دیو بے شک میرا رب یبسط الرزق او رزق نو کھولدا بھی ہے رزق دے بند دروازے اللہ کھول دے بدھیاں نو اللہ کھول دے بدھیاں نو اللہ پاک چھوڑ دے حضرات دی وقار رزق نو وسیع اللہ کر دے یبسط الرزق رزق وسیع اللہ دیندا ہے رزق وچ اضافے اللہ دیندا ہے اللہ فرماندا ہے لمن یشاء من عباده اللہ جے اپنے بندیاں وچوں جدا چاہے رزق ودا دے و یقدر له اللہ جدا چاہے تے رزق کم کر دے اللہ جدا چاہے رزق ودا دے اللہ جدا چاہے رزق کم کر دے اے اعلان کرن تو بعد اللہ فرماندا ہے دس دیو انہاں لوکاں نو وما انفقتم من شیء فهو یخلفه جڑا کچھ بھی تسی اللہ دی راستے دے اندر خرچ کر دیو اللہ دا وعدہ ہے کہ اللہ او دا بدلہ دے دیندا ہے اللہ او دا اجر دے دیندا ہے وہو خیر الرازقین تسی اللہ دے راستے دے اندر خرچ کرتے رہو اللہ تانوں او دا بدلہ عطا کرے گا اللہ تانوں او دے مقابلے چ اور رزق عطا کرے گا کیوں کیونکہ واللہ خیر الرازقین کوئی بابا رزق نہیں دیندا کوئی چودھری رزق نہیں دیندا کوئی نواب تے سردار رزق نہیں دیندا حکومت رزق دی مالک نہیں بادشاہ رزق دے مالک نہیں IMF رزق دا مالک نہیں رزق دا مالک اللہ ہے تے سب تو بہتر تے سونا رزق بھی اللہ دیندا ہے تے اللہ رزق کیناں نوں دیندا ہے زیادہ اللہ رزق وچ اضافہ کیدا کردا ہے جیڑا جیڑا بندہ اللہ پاک دے راستے دے اندر خرچ کرن دی عادت رکھدا ہوے
اللہ او دے رزق وچ اضافہ کردا ہے جدی عادت ہوے اللہ دے راستے وچ خرچ کرن دی. اور اللہ پاک نے اپنے بھولے بندیاں نو اللہ پاک نے اپنے پیارے پیارے بندیاں نو سمجھان لئی کیسیاں کیسیاں مثالاں دتیاں نے. قربان میں رب دی قدرت تو قربان میں اپنے رب دے سمجھان تو اللہ پاک نے مثال دے کے سمجھایا ہے اللہ رزق وچ اضافہ کیویں کردا ہے. اللہ فرماندا ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ. اللہ فرماندا ہے لوگو جویں تسی ایک دانہ زمین وچ سٹ کے آو او دے 7 خوشے بننے نے. تسی ایک دانہ سٹ کے آؤ او دے بدلے چ اللہ 7 سٹے اگا دیندا ہے. تسی ایک دانہ سٹ کے آؤ اللہ 7 پودے لگا دیندا ہے. انہاں 7 پودیاں دے اوتے اللہ 100 دانے لگا دیندا ہے. انہاں 100 نو اللہ پاک 700 تک ودھا دیندا ہے. اے اللہ پاک دی مرضی. اللہ جتنا مرضی ودھا دے وے. اللہ فرماندا ہے سمجھا دیو میرے نا بندیاں نو جے تسی ایک دانہ سٹو اللہ 7 دانے دیندا ہے. 7 تو اللہ پاک 100 دیندا ہے. 100 تو اللہ پاک 700 دیندا ہے. اللہ فرماندا ہے میرے انہاں بندیاں نو سمجھا دیو تسی 1 روپیہ دیو میں 7 دیاں گا 100 دیاں گا 700 دیاں گا. جے تواڈے دل دے ارادے مزید پختہ ہون گے جے تسی دل دے خلوص نال دے رہے ہوو گے تے سامنے والے بندے دی ضرورت دے مطابق دے رہے ہوو گے اللہ فرماندا ہے اس 700 تو بھی زیادہ ودھا دیاں گا. زیادہ ودھان دی اللہ نے لمٹ بیان نہیں کیتی. اللہ 7000 دے گا اللہ 7 لاکھ دے گا یا اللہ 7 کروڑ دے گا کوئی لمٹ بیان نہیں کیتی. اللہ اپنی عظمت دے مطابق دے گا. اللہ اپنی شان دے مطابق دے گا. اللہ اپنے جلال دے مطابق دے گا. ایتھے تھوڑا بڑا سارا کوئی چودھری ہوئے وہ 10 روپے دین لگیاں شرماندہ ہے آندہ یار میری توہین ہے میں انہیں تھوڑے کیوں دیا تے میرا اللہ تے ساری کائنات دا سردار ہے. میرا اللہ تے ساری کائنات دا رزاق ہے. میرا اللہ تے ساری کائنات دا بادشاہ ہے. میرا اللہ تے ساری کائنات دا شہنشاہ ہے. میرا اللہ تے ساری کائنات دا خالق و مالک ہے. اللہ فرماندا ہے جتنا چاہواں ودھا کے دیاں گا. اے دے مطلب ہے اللہ پاک دے راہ دے اندر خرچ کرن دے نال اللہ پاک دے راستے دے اندر صدقہ کرن دے نال اللہ پاک دے راستے دے اندر مال لوٹان دے نال مال وچ کمی نہیں آندی بلکہ مال وچ اضافہ ہوندا رہندا ہے. حضرات دی وقار اس لیے جدوں بھی موقع ملے اللہ دے راستے دے اندر خرچ کردے رہیا کرو اللہ اپنی رحمت فرما دے گا. ہن چوتھے فائدے تے غور کرنا جڑا بندہ اپنا مال اللہ دے راستے وچ خرچ کردا رہے اللہ پاک غیبی طور تے دی مدد فرما دیندے نے. غیبی طور تے دی امداد فرما دیندے نے. میں لمبی تفصیل وچ نہیں جانا چاہندا. روایت صحیح مسلم دے اندر موجود ہے او جڑا بادل نو اللہ پاک حکم دے فرشتہ حکم دے رہا سی اللہ دی اجازت نال جا فلاں بندے دے پانی لا کے آ. او بندے نال جا کے ملاقات کیتی. اونے کہا ایک حصہ اپنے گھر واسطے ایک حصہ کھیتی باڑی واسطے تے ایک حصہ اللہ دے راستے دے اندر خرچ کر دینا. اللہ پاک نے غیبی طور تے مدد فرمائی ہے. اللہ نے غیبی طور تے امداد فرمائی ہے. حضرات دی وقار غیبی مدد بھی ادوں ملدی ہے جدوں بندہ اللہ دے راستے دے اندر خرچ کر دے. غیبی مدد بھی ادوں ملدی ہے جدوں بندہ اللہ دے راستے دے اندر صدقہ کرے. اگلی بات تے توجہ کرنا جیڑا بندہ اللہ دے راستے چ مال خرچ کرن والا ہوے جیڑا بندہ اللہ دے راستے چ مال لوٹان والا ہوے اللہ پاک اپنا غصہ بھی ٹھنڈا کر دیندے نے صدقے دی وجہ تو تے اللہ پاک اس بندے نو بری موت تو بھی بچا لیندے نے. حدیث تے ذرا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ راوی نے آپ نے فرمایا ان الصدقۃ لا تطفئ غضب الرب وتدفع میتۃ السوء. نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ دے راستے چ مال خرچ کرے جیڑا بندہ اللہ دے راستے چ صدقہ کرے اللہ اپنا غصہ ختم کر دیندے نے اور اللہ پاک اس بندے نو بری موت تو بچا لیندے نے.
اس حدیث نو آسان کر کے سمجھان دی کوشش کراں اللہ نے لکھ دیتا سی کہ غصے دی وجہ تو اللہ انہوں ایکسیڈنٹ نال مارے گا اللہ نے کہہ دیتا سی اللہ پاک انہوں کفر دی موت مارے گا لیکن انہیں صدقہ کیتا اللہ دا غصہ ٹھنڈا ہویا اللہ نے انہوں بری موت تو بچا کے اسلام دی موت نصیب فرما دیتی کیڑی چیز دی وجہ تو صدقے دی وجہ تو لوگوں جنہوں اسلام دی موت مل گئی جنہوں ایمان والی موت مل گئی وہ جہنم تو آزاد ہو جائے گا وہ اللہ دی جنت دے اندر داخل ہو جائے گا تے مانا سمجھ آیا لوگوں صدقہ بڑی عظیم چیز ہے اللہ دے راستے دے اندر مال دے کے خرچ کر کے اللہ دے راستے اللہ پاک دے غصے نو ٹھنڈا کریا کرو تے بری موتوں بچن دی بھی کوشش کریا کرو چھواں فائدہ جڑا میں تواڈے سامنے دنیا دے اندر رکھنا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَدَابُوا مَرَضَاكُمْ بِالصَّدَقَةِ جے اللہ بیماری دے دے جے اللہ پاک بندہ بیمار ہو جائے مریض ہو جائے کوئی مرض لگی ہوئی ہے نبی پاک نے فرمایا داو اپنی مرض دی تے بیماری دی دوائی کرنا چاہتے ہو اگر صحت حاصل کرنا چاہتے ہو اگر تندرستی کرنا چاہتے ہو بیماری دا علاج کرنا چاہتے ہو آپ نے فرمایا صدقے دے ذریعے بیماری دا علاج کریا کرو تسی اللہ دے راستے جو خرچ کریا کرو اللہ تڑیاں بیماریاں دور کر دے گا تسی اللہ دے راستے جو خرچ کریا کرو اللہ تڑیاں پریشانیاں دور کر دے گا میں ایک حدیث پاک دے اندر پڑھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے انہاں دا نام سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ آئے حضرت عبداللہ بن عمر بیمار ہو گئے بیماری دی وجہ تو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کسے انگور دسے تسی انگور کھاؤ اللہ اپنی رحمت فرما دے گا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے اپنے ایک شاگرد نو بھیجیا گھر جننے کو پیسے آئے سن جا کے انگور لے گیا جتنے بھی پیسے گھر موجود سن اے بندہ اے شاگرد منڈی وچوں دکان تو انگور لین واسطے گیا تھوڑے جے انگور لے کے آیا ہے جو ہی انگور لے کے عبداللہ بن عمر دے گھر داخل ہویا ہے باہروں ایک مسکین نے آواز دیتی ہے کوئی اللہ پاک دے راستے دے اندر خرچ کرنے والا میں مجبور ہوں مینوں بھوک لگی ہوئی ہے مہربانی کر کے مینوں کچھ کھوا دو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ انگور کھان لگے سن کہنے لگے میں نہیں کھانے اے جا کے اس مسکین نو دے کے آؤ شاگرد کہنے لگے استاد جی تسی بیمار ہو وہ بیمار تے نہیں وہ چل پھر کے آیا ہے تسی چل پھر بھی نہیں سکتے مہربانی کرو تسی کھا لو وہ چل پھر سکتا ہے کسی اور گھروں نو خیرات مل جائے گی حضرت عبداللہ بن عمر جواب دین لگے میں اپنے سونے نبی پاک دی سنت پہ عمل کرنا ہے آمنہ دلال نے کدی زندگی دے اندر کوئی آئے ہوئے بندے نو خالی واپس نہیں سی لوٹایا نبی پاک کو کوئی بندہ کوئی چیز منگن واسطے آیا ہوئے اللہ دے پیغمبر دے کولو چیز موجود ہوئے میں اپنے نبی دی زندگی اچ کدی بھی انج نہیں ویکھیا اللہ دے پیغمبر نے انہوں خالی واپس لوٹا دیتا ہوئے میں انہوں خالی واپس کے میں بھیج دیا کی سوچے گا نبی دے صحابی دے گھر گیا سا انگور بھی دے کل موجود سن تے خالی واپس آ گیا سا ابن عمر فرمان لگے نانا انہوں انگور دے آؤ استاد جی چلو ادھے تسی رکھ لو تے ادھے انہوں دے جاؤ ابن عمر فرمان لگے نانا انہوں انگور دے آؤ میری طرف توجہ کرنا انہوں انگور دیتے اے لے کے فقیر چلا گیا ایک شاگرد سے جگہ تو اٹھیا انہیں جا کے پیسے دے کے اودے کل انگور مل لے لے فقیر کو وہی انگور مول لے لے تے آ کے عبداللہ ابن عمر نو دیتے تے فقیر بھی واپس پیچھے نال تر پیا باہر کھلو کے آواز لائیے ہے کوئی اللہ دے راستے دے اندر خرچ کرن والا ابن عمر حیران ہو گئے یار ایک اور فقیر آ گیا چلو انہوں پھر دے آؤ انگور اے پھر انگور دے کے آئے نے تے ایک اور شاگرد اٹھے جا کے انہیں پھر مول لے کے انہیں انگور تے ابن عمر نو آ کے دیتے نے اے عبداللہ ابن عمر استاد جی ہن کھا لو پاروں پھر آواز آ گئی ہے اللہ دے راستے کوئی بندہ خرچ کرے تے میں بھوکا مینوں کچھ کھلا دے اے شاگرد حیران نے عبداللہ بن عمر نے تیسری مرتبہ بھی اے انگور اس فقیر نوں دے دیتے نے اگلی بات تے توجہ کرنا حدیث پاک دے اندر آنے لوگوں جدوں تیسری مرتبہ اے انگور نوں دیتے نے اے فقیر لے کے چلا گیا ایک شاگرد باہر چلا گیا چوتھی مرتبہ دے کول انگور مول لے کے تے واپسی آن لگے فقیر پھر توڑ پیا
کئی بندیاں دی ویسے ہی عادت بنی ہوندی ہے عادت نہ بنایا کرو لوگو ضرورت ہوئے تے کسے سجن نال اپنا دکھ بول لیا کرو نہیں تے صرف اپنے اللہ کے اپنا دکھ سنایا کرو اللہ غیبی مدد فرما دے گا اللہ اپنی مدد تے نصرت فرما دے گا حضرت عبداللہ بن عمر دے کول اے جدوں تیسری مرتبہ انگور لے کے آیا شاگرد ایک شاگرد باہر کھلو گیا ہن اس فقیر نو آواز نہیں لگان دینی ہن اس فقیر نو عبداللہ ابن عمر دے قریب نہیں آن دینا عبداللہ بن عمر نو انگور کھوا دیتے گئے نے شاگرد قسم اٹھا کے کہندے لوگو مینوں اللہ پاک دی قسم ہے جے اساں اس فقیر نو باہر کھلو کے روک دینا تے انہیں پھر آ جانا سی عبداللہ بن عمر نے چوتھی مرتبہ بھی انہوں انگور دے دینے سن اگلی بات تے غور کرے آجے اے شاگرد قسم اٹھا کے کہنے لوگو مینوں اللہ پاک دی قسم ہے جے اسی اس بندے نو جی میں روکیا سی جے پتہ لگ جاندہ عبداللہ بن عمر نو کہ میرے کسے شاگرد نے اس فقیر نو بار پکڑ کے رکھیا ہویا ہے اس نو روکیا ہویا ہے میں قسم اٹھا کے کہہ رہا ہوں عبداللہ بن عمر نے کدی بھی انگور نہیں سن کھانے لوگو ایسی نبی پاک دے صحابہ دی سیرت حدیث دے اندر آنے اے انگور کھان دی وجہ تو اللہ پاک نے عبداللہ ابن عمر نو صحت عطا فرما دیتی ہے میں تھے پیغام دیاں گا دوائیاں لے لے کے تھک گئے ہو آج جی نسخہ آزما لو اپنے بھرا دے گھر آٹا پہنچا دو اللہ بیماریاں تو صحت دے دے گا دوائیاں لے لے کے تھک گئے ہو کسے غریب نو کپڑیاں دا ایک سوٹ لے کے دے دو اللہ بیماریاں تو صحت دے دے گا دوائیاں لے لے کے تھک گئے ہو کسے غریب بندے نو چند گولیاں بیماری دیاں جڑے انہوں صحت نہیں پہ ملدی انہوں دوائی لے دو اللہ صحت عطا فرما دے گا اس لیے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میرے صحابہ جے تسی بیماری دا علاج کرنا چاہتے ہو صدقے دے نال علاج کریا کرو اللہ دے راستے دے اندر خرچ کر کے علاج کریا کرو لوگوں میں کڑے کڑے فوائد بیان کراں صدقہ ایسی عظمت والی چیز ہے جڑا مرن تو بعد بھی کام آئے گا وقت نہیں کہ میں تفصیلاً حدیث پیش کراں میں نبی پاک دی حدیث دا ترجمہ تواڈے سامنے پیش کر رہا ہوں صدقہ مرن تو بعد بھی کام آئے گا اور صدقہ ایڈی اونچی عظمت والی چیز ہے جے دے بارے اللہ فرماندا ہے صدقہ انج سمجھو اللہ نو قرض دے رہے ہو تسی کسے غریب نال تعاون کیتا ہے تسی کسے دکھی دے دکھ دے وقت کام آئے ہو کوئی ضرورت منگ تواڈے کول قرض لین واسطے آ گیا تساں انہوں قرض دے دیتا ہے انج سمجھو انہوں قرض نہیں دیتا تساں اپنے اللہ نو قرض دیتا ہے لوگاں نو قرضہ دیندے ہو غور کرنا لوگاں نو قرضہ دیندے ہو اس وجہ تو کہ ساڑھے اوکھے سوکھے ویلے کم آئے گا تے کئی بدبخت سود تے قرضے دیندے پھر دینے تاکہ مال ودہ رہے تاکہ پیسہ ودہ رہے اللہ پاک نے سود حرام کیتے ہیں اللہ فرماندا ہے جے تسی چاہندے ہو تواڈے مال وچ اضافہ ہوندا رہے بڑھوتی ہوندی رہے تسی سود تے قرضے نہ دیو لوگاں نو قرضے نہ دیو بلکہ کسے ضرورت مند نو قرضہ دے دیا جے انج سمجھو تسی اللہ نو قرضہ دے رہے ہو بینک وچ پیسے نہ رکھو کسے غریب ضرورت مند بھرا دی ضرورت دے وقت دے او دے کم آ جاؤ انج سمجھو تسی اللہ نو قرض دے رہے ہو اور لوگو جیڑا جڑا بندہ اللہ نو قرض دے اللہ فرماندا ہے ڈبل کر کے واپس کراں گا اور جتنا میرا دل چاہے گا اتنا ودھا کے دیاں گا میں اپنی طرفوں نہیں کہہ رہا لوگو اللہ دا قرآن اس بات پہ گواہ ہے اللہ فرماتا ہے من ذا الذی یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ لہ اضعافا کثیرۃ اللہ فرماتا ہے ڈبل ودھا کے دیاں گا کثیرۃ جتنا مرضی میرا دل رکھے گا ودھا کے دیاں گا کیوں کیونکہ واللہ یقبض ویبسط والیہ ترجعون جیواندہ بھی اللہ ہے تے مردہ بھی اللہ ہے تے تساں آنا بھی اللہ دے کول ہے جے اللہ کولوں بدلہ لینا چاہتے ہو بینکاں وچ پیسے رکھن دی بجائے لوکاں نوں انجی اپنے پیسے سود تے دین دی بجائے غریباں نوں یا ضرورت مند نوں پیسے دے دیا کرو اپنے رب نوں قرضہ دیا کرو جڑا بندہ اللہ نوں قرضے دے اللہ انہاں نوں ودھا ودھا کے دیندا ہے حرام طریقے نال مال کیوں کھاندے ہو حرام طریقے نال مال کیوں اکٹھا کردے ہو اللہ پاک نوں ودھا کے دیو اور اگلی بات تے توجہ کرنا اللہ پاک قرضے نوں کتنا ودھاندا ہے کتنا ودھاندا ہے تسی اس بات تے غور کرنا آپ نے فرمایا کوئی بندہ اللہ دے راستے دے اندر ایک کھجور دا دانہ دے ایک کھجور دا دانہ دے اللہ انہوں اپنے سجے ہاتھ وچ لے لیندے نے
اللہ دے دوویں ہاتھ سجے نے اللہ دا کھبا ہاتھ کوئی نہیں اللہ دے دونوں ہاتھ دائیں نے اللہ اپنے دائیں ہاتھ چنوں لے لینے نے اور اللہ پاک اپنے ہاتھ دے اندر لے کے اپنے اس بندے دی دیتی ہوئی ایک کھجور نال اتنی محبت کر دے نے اتنا پیار کر دے نے اتنا ودھان دے نے نبی پاک نے فرمایا احد پہاڑ دے برابر وہ کھجور اللہ ودھا دے لے احد پہاڑ دی میں بات کر رہا اس مسجد دی بات نہیں کر رہا اس منبر دی بات نہیں کر رہا اس پنڈ دی بات نہیں کر رہا حاجیاں کو پوچھو تقریباً 9 تو 10 کلومیٹر لمبا احد پہاڑ انچی چوڑا احد پہاڑ ایویں اونچا احد پہاڑ پھر تھلے زمین دے کتنا گریا ہوا ہے کتنا گہرا احد پہاڑ اتنے احد پہاڑ دے برابر اللہ پاک ایک کھجور دا اللہ بدلا عطا فرما دیں گے قیامت والے دن تے جڑا بندہ لکھاں روپے دے گا اللہ انہوں کتنا اجر عطا فرما دیں گے ہن ضروری یہ بھی نہیں پھر سویرے چوک لینی ہے کہ کھجور 50 دیاں کھجوراں لے کے 10 ونڈ دینیاں نے لو جی میں حق ادا کر چکا توفیق دے مطابق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث ہے آپ نے فرمایا میرے صحابہ ایک بندے دا 1 درہم لاکھ درہم نالوں زیادہ ہو گیا صحابہ کہنے لگے اللہ دے محبوب پیغمبر 1 درہم لاکھ درہم نالوں زیادہ کیویں ہو گیا 1 درہم لاکھ درہم نالوں زیادہ کیویں ہو گیا نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ 1 درہم لاکھ درہم نالوں زیادہ اس وجہ تو ہویا کیونکہ ایک بندے کو صرف 2 درہم سا انہیں 1 درہم اپنے کول رکھ لیا تے 1 درہم اللہ دے راستے خرچ کر دیتا تے ایک بندے کول کروڑاں روپے مال سی یعنی کثیر تعداد وچ مال سی تے انہیں 1 لاکھ روپیہ دے دیتا ہے انہیں ایڈا پہاڑ نہیں توڑیا اصل دے اندر اس بندے دے 1 درہم نو اللہ نے لاکھ تو ودا چھڈیا ہے کیونکہ او دے کول ہے ہی 2 سن تے انہیں خرچ کیتا تو آڈے کو اگر صرف ایک کھجور دی توفیق ہے تے دیو ایک کھجور اللہ پاک انہوں انشاءاللہ احد پہاڑ تو بدائے گا جی اللہ پاک نے توفیق لکھاں دی دیتی ہے پھر کھجور نہ چکی پھر حدیث دے اندر آندے نا ایک بندے نے نا نبی علیہ السلام مسجد نبوی ہے نا انج کھجوراں دے شوخے ٹنگ دیندے ہوندے کھجوراں دے نا گچھے ٹنگ دیندے ہوندے ایک بندے نے نا سکا جا گچھا لیا کے نا ٹنگ دیتا ہے آپ نے فرمایا جی اللہ پاک دی راہ سکا دیتا ہی تے قیامت والے دن سکیاں کھجوراں ملن گی دل دی خوشی نال دینا ہے جو اللہ نے توفیق دیتی ہے بڑھ چڑھ کے دینا ہے اللہ پاک ایک کھجور نو بھی احد پہاڑ تو ودا دین گے جے تسی لکھاں دیو گے تے انشاءاللہ اللہ اپنی رحمت فرما دے تھوڑا میں اگے ہو جاؤ نا بندے کافی زیادہ توپ دے بیٹھے نے تے پیچھے نہ ویکھو اگے ہو پیچھے تے میں ویکھ رہا نا انشاءاللہ ہوتا تسی اگے ہی ویکھنا بات تھوڑا اگے ہو جاؤ تاکہ توپ تے جڑے احباب بیٹھے نے انہاں جگہ مل جائے انشاءاللہ بس اور بیٹھ جاؤ بیٹھ کے اگے ہونا ہے تاکہ جلدی بات اگے کریے صدقے دائے فیضہ ہوندے نبی علیہ السلام نے فرمایا کھجور نو ایک اور حدیث سنو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ اس حدیث دے راوی نے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمانے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام تو سوال کیتا اے میرے صحابہ تہاڈے وچوں کیڑا بندہ ہے جیڑا بندہ اپنے مال نال نہیں بلکہ اپنے وارث دے مال نال زیادہ محبت کردا ہوئے اپنے مال نال نہیں بلکہ اپنے وارث دے مال نال زیادہ محبت کردا ہوئے صحابہ کرام کہنے لگے اللہ دے پیغمبر کوئی بھی اپنے وارثاں دے مال نال محبت نہیں کردا ساریاں نو اپنے مال نال محبت ہوندی ہے ساریاں نو اپنے مال نال پیار ہوندا ہے نبی پاک نے فرمایا میرے صحابہ تہاڈا مال صرف صدقہ ہے تہاڈا مال صرف اوے جڑا پا کے ہنڈا لیا جے تہاڈا مال اوے جڑا کھا کے ہضم کر لیا جے باقی جڑا مال ہے تہاڈا نہیں بلکہ اے وارثاں دا مال ہے ہن تواڈے وچوں جیدا دل کرے وہ اپنے مال نال پیار کرے یا وارثاں دے نال مال نال پیار کرے جے اپنے مال نال پیار کرنا چاہندے ہو تے کھل کے اللہ دے راستے وچ خرچ کریا کرو رج کے اللہ دے راہ وچ مال لٹایا کرو رج کے اللہ دے راستے
دے اندر مال خرچ کریا کرو حضرات دی وقار یہ صدقہ بڑی عظیم چیز ہے آپ نے فرمایا کل قیامت والے دن مومن اپنے صدقے دے سائے دے نیچے ہوئے گا یہ صدقہ بڑی عظیم چیز ہے نبی پاک نے فرمایا صدقے دی وجہ تو اللہ جہنم دی گرمی دور کر لے گا جہنم تو بندے نو بچا لے گا صدقہ بڑی عظیم چیز ہے نبی پاک دی حدیث سنا رہے ہیں صدقے دی وجہ تو بندہ جہاں قبر دے عذاب تے قبر دیاں سختیاں کولوں بچ جائے گا صدقہ بڑی عظیم چیز ہے لوگوں صدقے دی وجہ تو اللہ پاک اپنی جنت دا داخلہ عطا فرمائے گا اور اگلی بات تے توجہ کرنا اللہ دے محبوب پیغمبر کیویں صدقہ دیندے ہوندے سن بلکہ میں اللہ دے قرآن دی ایک آیت سناواں اور اس تو بعد نبی پاک دی زندگی دے واقعے سناواں اللہ فرماندا ہے الشیطان یعدکم الفقر شیطان تانوں ڈراندا ہے کہ خرچ کیتا تے بھوکا مر جائے گا خرچ کیتا تے رول جائے گا خرچ کیتا تے تیرے کولوں کی رہے گا وَيَأْمُرُكُمُ الْفَحْشَاءَ وَيَأْمُرُكُمْ بِالْفَحْشَاءِ تے شیطان تانوں فحاشی دا حکم دیندا ہے شیطان تانوں دو چیزاں دا حکم دیندا ہے ایک تے آندا ہے خرچ نہ کریں بھوکا مر جائے گا ڈرائی رکھ دے ہر ویلے تے بندہ خرچ بھی نہیں کردا جے میں دے دیتا تے میرا کی بنے گا تے شیطان دوسرا فحاشی دا حکم دیندا ہے بندے فحاشی تے جتنا مرضی خرچ کر دین انہاں نوں کوئی دکھ نہیں ہوندا تسی آپ ویکھیا ہوئے گا اللہ دے دین تے خرچ کرن لگیاں موت پے جاندی ہے بندیاں نوں تے گلوکاراں نوں دین لگیاں لکھاں لکھاں روپیے دے دیندے نے گلوکاراں دے تو پتہ نہیں کتنے پیسے بلکہ میں نا پچھلے دناں اے بدلے دے قریب ایک نا چک کے تقریر کرن گیا تے شادی والی رات تقریر سی تے تقریر تے جدوں گئے نا تے او راجپوت رانگڑ بولی بول دے سی وہ آندا ہے اس کا ماموں آیا وہ کہے کہ اللہ کے بندے میں نے تو بچہ بیچ رکھا تھا تو مولوی لے آیا یہاں تو وہ گلوکار لے آتا اور بچے پہ جتنے بھی وہ پیسے تھے وہ اسی پہ لوٹاتا میں نے بچہ بیچا اور تو مولوی لے آیا مولوی پہ اب میں کیا لوٹاتا اور مولوی بھی ویسا آیا جو پیسے پھینکنے ہی نہیں دیتا اب ہم کدھر جائیں میرے عزیزوں بچے ویچ کے فحاشی تے سٹ دینے تے اللہ دے کر دین لگیا موت پہ جاندی ہے کنجراں دے اوتے سٹ دینے زمیناں ویچ کے میں جی اے کرنا ہے میں او کرنا ہے تے اللہ دے دین تے دین لگیا موت پہ جاندی ہے سیاستداناں تو خرچ کرنے ہون لکھاں روپیے خرچ تے وڈیاں فلیکساں لوانیاں نے وڈی ریلی کڈنی ہے اینیاں گڈیاں ساڈیاں فلانی ویگن تے فلانی بس ساڈی ہے جے دین ال مسئلہ آ جائے تے موت پہ جاندی ہے اللہ فرماندا ہے الشیطان یعدکم الفقر شیطان تواڈے ذہن دے اندر دل دے اندر وسوسے لیندا ہے مر جائے گا بھوکا کچھ بھی نہیں رہے گا وَيَأْمُرُكُمْ بِالْفَحْشَاءِ تے فحاشی ال شیطان تانوں شوق دیواندا ہے خرچ کرن تو روکدا ہے فحاشی ال شوق دیواندا ہے تے اللہ فرماندا ہے واللہ یعدکم مغفرۃ منہ اللہ پاک تانوں مغفرت دا شوق دیواندا ہے معافی دا شوق دیواندا ہے یعنی تسی خرچ کرو گے تے اللہ تانوں معاف کرے گا خرچ کرو گے تے اللہ تواڈے نال راضی ہوئے گا اللہ تانوں اپنے فضل دا شوق دیواندا ہے فضل خرچ کرو گے تے میں تواڈے اوتے اپنی رحمت کراندا خرچ انج کرو جویں اللہ دے نبی خرچ کردے ہوندے سن اللہ دے پاک نبی کیویں خرچ کردے ہوندے سن اللہ دے نبی پاک دے پیارے صحابی حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے حوالے نال ایک روایت آنی ہے حضرت ابو داؤد شریف دے اندر یہ روایت موجود ہے حضرت عبداللہ حوزنی رحمت اللہ علیہ عظیم تابعی نے جنہاں نبی پاک دے صحابہ نال ملاقات کی تھی حضرت عبداللہ فرماندے نے شام دے شہر حلب دے اندر میری حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے نال ملاقات ہوئی ہے جدوں حضرت بلال دے نال ملاقات ہوئی میں بلال دے نال گپ شپ کرن لگیا میں کہ بلال ذرا مینوں نبی پاک دی فراخ دلی دا کوئی واقعہ سنا دے ذرا مینوں نبی پاک دے خرچ کرن تے انفاق دا کوئی واقعہ سنا دے مینوں نبی پاک دی سخاوت دا کوئی واقعہ سنا دے حضرت بلال رضی اللہ عنہ جواب دین لگے اے عبداللہ تنوں پتہ ہے میں نبی پاک دا اکاؤنٹنٹ ساں یعنی میں نبی پاک دا وزیر خزانہ سمجھ لو نبی پاک دے مالی معاملات میرے ذمہ ہوندے سن اللہ دے
دے پیغمبر نے اپنے کپڑیاں نوں جیباں نہیں سن لوائیاں نبی پاک نوں اپنی دولت دے نال محبت ہی کوئی نہیں سی ہوندی نبی پاک دی قمیض دے نال جیب نہیں سی لگی ہوندی اللہ دے محبوب پیغمبر دے صحابی بلال کہندے نے میں نبی پاک دے مالی معاملات نوں میں دیکھدا ہوندا سا جدوں بھی کوئی نواں بندہ مسلمان ہوندا سی اللہ دے پیغمبر مینوں حکم دیندے سن بلال دی ضروریات پوریاں کرو میں جاندا سا میں پیسے اٹھا کے اودیاں جو جو ضروریات ہوندیاں سن او پوریاں کردا سا ایک وقت ایسا آیا ساڈے کولوں پیسے بھی ختم ہو گئے سن تے ایک مشرک نال میری ملاقات ہوئی ہے او مشرک کہن لگا بلال جدوں تینوں کوئی پیسے دی ضرورت ہو مینوں دس دیا کر میں تینوں پیسے دے دیاں گا ادھار تے قرض دے دیاں گا حضرت بلال رضی اللہ عنہ فرماندے نے مینوں پیسے ضرورت پیندے سن میں دے کولوں لے لیندا سا تینوں واپس بھی کر دیندا سا لیکن مینوں انہاں دی سازش دا نہیں سی پتہ ایک واری میں پیسے جدوں مہینے دے کارے تے مہینے دے ٹائم تے لے ہلے 4 دن اس مہینے وچ رہندے سن اے مشرک چند تاجراں نوں نال لا کے اکٹھے ہو کے آ گئے نے حضرت بلال فرماندے نے میں اذان دین لگا سا انہیں آواز دتی او غلام بلال کتھے نے حضرت بلال فرماندے نے جدوں آواز دتی اس بندے نے میں اذان دے کے انہوں کہ میں حاضر ہاں میں اتھیاں کتے نہیں گیا کہنے لگا میرے پیسے واپس کر پیسے واپس کیوں نہیں کردا حضرت بلال جواب دین لگے ہلے 4 دن باقی نے میں تینوں پیسے جدوں دینے نے ہلے وعدہ نہیں آیا جدوں وعدہ آئے گا میں تینوں پیسے دے دیاں گا حضرت بلال نوں کہنے لگا نہیں تو حبشی غلام ہے تے تو کتھوں دے گا تو غریب جیا بندہ ہے بندوبست کتھوں مینوں ذرا سمجھا میں تیرے کولوں پیسے لینے نے حضرت بلال فرماندے نے یار جدوں تیرا وعدہ ٹائم آئے گا میں تینوں ویسے واپس دے دیاں گا لیکن انہیں ذرا نبی پاک دے صحابی نال لڑائی شروع کر دیتی ہے حضرت بلال فرماندے نے کئی بندیاں دے اندر انہیں میری عزت خراب کرنے دی کوشش کیتی ہے میرا اتنا دل دکھیا میں اتنا پریشان ہویا رات دا وقت سی میں اللہ دے پیغمبر دے کول آیا حاضر ہویا اللہ دے پیغمبر پیسے میں اپنے ذات واسطے نہیں سن لے اپنی ذات واسطے قرض نہیں سی اٹھایا مسلماناں واسطے لیا سی او خرچ ہو گیا ہن میرے کولوں پیسے کوئی نہیں 4 دن ہلے رہندے وی نے لیکن مشرک مینوں تنگ کر رہے ہیں اللہ دے محبوب پیغمبر مینوں اجازت دے دیو چھٹی دے دیو 4 دناں دی میں مسلماناں دی کسے اور بستی اندر چلے جانا چپ کر کے 2-4 دن اوتھے رہواں گا جدوں پیسیاں دا انتظام ہوئے گا اینوں پیسے واپس کر دیاں گا حضرت بلال فرماندے نے نبی پاک میرا دکھ سن ہو کے اللہ دے پیغمبر بھی دکھی ہو گیا پریشان ہو گئے کیونکہ نبی پاک کولوں بھی پیسے موجود نہیں سن آپ خاموش ہو کے بیٹھے رہے حضرت بلال آندے نے میں اپنے گھر آ گیا لگدا انجے جویں اللہ دے پیغمبر ساری رات میرے دکھ دی وجہ تو ستے ہی نہیں جویں اللہ دے پیغمبر ساری رات میری وجہ تو پریشان رہے نے صبح دا وقت سی میں اپنے کپڑے چک لے نے میں اپنے گھر وچوں تیاری کر کے جان دی تیاری کر رہا ہوں صبح اندھیرا ہے نبی پاک دا ایک قاصد آ گیا ہے بلال اللہ دے پیغمبر تینوں بلا رہے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے کول تینوں بلا رہے نے حضرت بلال کہندے نے میں ہنیرے چ چپ کر کے لک کے جا رہا سا لیکن اللہ دے پیغمبر نے بلا لیا میں نبی پاک کو حاضر ہویا اللہ دے پیغمبر نے فرمایا بلال خوش ہو جا اللہ پاک نے تیرے معاملے دا فیصلہ آسمان تو فرما دیتا ہے بلال خوش ہو جا اللہ پاک نے تیرے مسئلہ حل فرما دیتا ہے حضرت بلال کہندے نے اللہ دے پیغمبر کنج مسئلہ حل ہویا ہے آپ نے فرمایا فدق دے رئیس نے مینوں 4 اونٹ سامان دے لبے لگائے بھیجے نے بلال او 4 اونٹ کھڑے ہوئے نے جا لے کے جا اے آقا جنوں اپنے غلاماں دی فکر ہے اے او سردار ہے اے او آقا ہے جڑا اپنے غلاماں دی وجہ تو رات دا نیند بھی نہیں کردا لوگو قربان جاواں میں اپنے پیغمبر دی سخاوت تو ذرا حدیث دے اگلے جملیاں تے غور کرے اج حضرت بلال فرماندے نے میں اونٹاں دا سامان لدیا لگایا اس مشرک دے دروازے تے گیا آ جڑے پیسے لینے سن میں تینوں پیسے دین واسطے تیار ہاں او دا قرض میں انہوں واپسی دے کے اونٹاں دی مہار پکڑ کے نبی پاک کو لا گیا اللہ دے پیغمبر مال ہلے تک باقی ہے پیسے ہلے تک باقی نے آپ نے اے نہیں فرمایا کھلار دے کوئی غریب آئے گا تے انہوں دیاں گے آپ نے فرمایا بلال جی اللہ پاک نے مال بھیج دیتا ہے اپنے گھر وچ سامنا نہیں اپنے گھر وچ رکھنا نہیں اللہ دا دتا ہویا مال ہے اللہ دے راستے وچ خرچ کرنا ہے جا پورے مدینے دی بستی وچوں لب لب کے تے پوچھ کے آ جنوں جتنا مال ضرورت ہوے انہاں نوں مال دے کے آ حضرت بلال فرماندے نے میں
سارا دن مال تقسیم کیتا سارا دن لوگوں مال دینا رہا حتیٰ کہ عشاء تک نبی پاک سارا دن اپنے گھر نہیں گئے مسجد اندر تشریف فرما رہے ہیں حتیٰ کہ عشاء تو بعد میں نبی پاک کو لایا اللہ دے پیغمبر لب لب کے ایک بندے دے گھر میں مال پہنچا کے آیا ہلے تک بھی مال باقی ہے اللہ نے اپنی اتنی رحمت تے برکت عطا فرمائی ہے اللہ دے پیغمبر ہن کی کراں آپ نے فرمایا بلال مینوں اپنے بستر تے نیند نہیں آئے گی جب تک مال باقی رہے گا مینوں اپنے بستر تے سکون نہیں آئے گا جب تک ہر غریب تک مال نہیں پہنچے گا حضرت بلال فرماندے نے ساری رات اللہ دے پیغمبر دوسری رات بھی مسجد دے اندر رہے اپنے گھر نہیں گئے اپنے بستر تے نہیں گئے نبی پاک رو رو کے اپنے رب کو دعائیں کرتے رہے صبح دا وقت ہویا پھر نبی پاک نے بلایا بلال جا مدینے دی بستی دے اندر ہو سکتا ہے کسی دے گھر آٹا نہ ہوئے ہو سکتا ہے کسی دے گھر کھان دی کوئی چیز نہ ہوئے بلال جا آوازاں دے کے پچ پچ کے مال تقسیم کر کے حضرت بلال فرمانے نے صبح دی نماز ادا کرن تو بعد ساری بستی دے اندر مال تقسیم کر کے آیا جدوں میں واپس آیا 1 روپیہ بھی کول نہیں سی اللہ دے پیغمبر نو میں آ کے آکھیا اللہ دے پیغمبر جتنا بھی مال تے پیسے سن سارے اللہ دی راہ تقسیم کر کے آیا نبی پاک نے فرمایا اللہ اکبر الحمدللہ اللہ تو ہی بڑا ہے تے سارے شکر دے کلمے تیرے واسطے نے ساریاں تعریفاں تیرے واسطے نے اللہ جویں تیرا نبی گھروں خالی آیا سی انجی تیرا نبی اپنے گھر خالی واپس جا رہے ہیں جو کچھ بھی تو عطا فرمایا ہے تیرے گھر دے اندر لوٹا کے جا رہے ہیں اے میرے پیغمبر دی سخاوت اسی تے دولت دی پجاری ہو گئے ہیں اسی تے مال دی پجاری ہو گئے ہیں صبح بھی مال تے شام نو بھی مال سانو تے دستے ہی نہیں کوئی غریب سانو تے دستے ہی نہیں کوئی اللہ دا گھر سانو تے نظر ہی نہیں آندا کوئی یتیم سانو تے نظر ہی نہیں آندا کوئی مسکین اساں اپنی اولاداں دے اتنے پجاری ہوئے ہیں اساں دولت دے اتنے پجاری ہوئے ہیں اسی خرچ کرن نو بھول گئے ہیں میں کیڑی کیڑی بات اپنے نبی دی سناواں میری ماں سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر آئے نے نبی پاک دے چہرے دا رنگ تبدیل سی اللہ دے محبوب پیغمبر دے جسم دے اوتے غم نڈھال سی نبی علیہ السلام پریشانی دی حالت دے اندر سن سیدہ ام سلمہ فرماندیاں نے نبی پاک نو پریشان ہو کے میں بھی پریشان ہو گئی ہوں قریب ہو کے میں پوچھے اللہ دے محبوب پیغمبر پریشانی دی کیا وجہ ہے مینوں انج لگدا ہے جویں تواڈے جسم دے اندر کوئی تکلیف تے شدت دا درد ہو رہا ہوے جدی وجہ تو تواڈے چہرے انور دا رنگ بھی تبدیل ہے تواڈے جسم تے کپکپی ہے اور تسی غم نال نڈھال تے پریشان ہو آخر دی وجہ کیا ہے لوگوں غم تے ویکھو میرے پیغمبر دا آپ نے فرمایا ام سلمہ کل دے 7 دینار میرے گھر دے اندر پے ہوئے نے میں اس وجہ تو پریشان ہو کے گھر دے اندر آیا تے آج ہو گئی ہے حال تک کسی غریب دے گھر میں پہنچائی کوئی نہیں جب تک کسی غریب دے گھر پہنچاواں گا نہیں مینوں اپنے بستر تے نیند نہیں آئے گی ماں جی فرماندیاں نے صرف 7 روپے اس وقت دے 7 دینار اس وقت دے جب تک اللہ دے پیغمبر نے تقسیم نہیں کی تے اللہ دے پیغمبر نو سکون نہیں آیا آپ نو نیند نہیں آئی بلکہ ایک اور حدیث دے اندر آندا ہے حدیث تے راوی سیدنا انس رضی اللہ تعالی عنہ نے حضرت انس فرماندے نے نماز دی جماعت ہون لگی ہے ایک بندہ دوڑدا ہوا آیا تکبیر بھی ہو گئی سی تکبیر ہون تو بعد کہن لگا نماز تو پہلے اللہ دے پیغمبر ذرا میری گل سن کے نماز شروع کریا جے نبی پاک رک گئے اللہ دے پیغمبر نو کہن لگا میں تانوں اپنا کوئی دکھ سنانا چاہنا نبی پاک نے صحابہ کرام دے سامنے او دا دکھ نہیں سنیا حدیث کے اندر آندا آپ ایک لکر تے کونے تشریف لے گئے اللہ دے پیغمبر کول بٹھا کے آرام تے سکون دے نال ادھروں صحابہ صفاں بنا کے کھڑے ہوئے نے نبی پاک اس دا دکھ سن رہے نے حضرت انس فرمانے نے سید کائنات نے نبیوں نے امام نے اتنی دیر تک نماز نہیں پڑھائی جتنی دیر تک وہ ضرورت پوری نہیں کی تھی میں اور حدیث کے اندر پڑھے لوگوں اللہ دے محبوب پیغمبر نے عصر دی نماز مسجد کے اندر پڑھائی ہے حدیث تے راوی حضرت عقبہ بن حارث رضی اللہ تعالی عنہ نے عصر دی نماز پڑھان تو بعد نبی پاک جلدی نال سلام پھیر کے اپنے گھر دے اندر تشریف لے گئے جو ہی اللہ دے پیغمبر اپنے گھر دے اندر پہنچے تھوڑی دیر دے بعد نبی پاک مسجد دے اندر تشریف لے آئے صحابہ حیران نے پتہ نہیں اللہ دے پیغمبر نو کیا پریشانی تے کیا تکلیف ہوئے گی اتنی جلدی نال اپنے گھر تشریف لے گئے نے صحابہ کرام نے جنوں عرض کی تھی نبی پاک نے فرمایا میرے صحابہ
میں نماز پڑھا رہا سا نماز دی حالت دے اندر میرے ذہن وچ خیال آیا میرے گھر دے اندر ایک سونے دی انگوٹھی پئی ہوئی ہے غور کرنا میرے گھر دے اندر ایک سونے دی انگوٹھی پئی ہے میرے ذہن وچ خیال آیا سونے دی انگوٹھی پئی ہوئی ہے ہو سکدا مدینے دا کوئی غریب جدے گھر دے اندر آٹا نہ ہوے عصر دی نماز ہو گئی ہے جدے گھر دے اندر کھانا واسطے کچھ نہ ہوے عصر دی نماز ہو گئی ہے جے میں صحابہ دے درمیان بیٹھ گیا ہو سکدا ہے شام ہو جائے یا مینوں بات یاد ہی نہ رہے کسے غریب دے گھر آٹا نہ پہنچے مینوں سکون کیویں آئے گا میں جلدی نال سلام پھیر کے اپنے گھر دے اندر گیا میں اپنے گھر والیاں نوں آ کے آیا اے انگوٹھی کسے دے گھر دے کے آؤ تاکہ وہ شام دا آٹا لے آوے او دے گھر دے اندر کھانا پک جائے محمد نوں سکون آ جائے گا آمنہ دے لال دے دکھ دے تکلیفاں ختم ہو جان گیاں نبیاں دے امام نوں نماز وچ بھی خیال ہے تے غریباں دا اللہ دے نبی پاک نوں نماز چھوڑ کے غریباں دی حمایت تے مدد تے نصرت لئی اوپر بیٹھ گئے نے اپنے امتیاں نوں سمجھا رہے نے صرف تیرے سجدیاں نال تیرا کم نہیں بنے گا جے اللہ نے تینوں دولت دتی ہے تے خرچ کرنا بھی تیرے واسطے ضروری ہے جے اللہ نے تینوں مال دتا ہے تے صدقہ کرنا بھی تیرے واسطے ضروری ہے جے اللہ نے تینوں پیسہ دتا ہے اللہ دے راستے دے اندر مال لوٹانا بھی تیرے واسطے ضروری ہے اے نبیوں دے امام دی سیرت ہے جے میں آپ دے گھر والیاں دی سیرت بیان کراں جے میں آپ دے صحابہ دی سیرت بیان کراں اللہ دی قسم ہے لوگو نبی پاک دے صحابہ کرام دی سیرت اگر اسی عمل کر لئیے اللہ دنیا دیاں بھی کامیابیاں دے دے گا اللہ آخرت دیاں بھی کامیابیاں دے دے گا میری تواڈی ماں امی جان عائشہ رضی اللہ تعالی عنہا دے بارے آندا ہے حضرت عبداللہ بن زبیر امی جان دا سکا بھانجا ہے مکے دا گورنر ہے 1 لاکھ درہم حضرت عبداللہ بن عمر نے بوری وچ شامل اس وقت 1 لاکھ درہم کئی بوریاں جا جاندا سی بوری وچ جمع کر کے سیدہ امی عائشہ ول بھیجیا ماں جی دے کول جدوں 1 لاکھ درہم آیا میں حوالے دا ذمہ دار ہاں لوگو ماں جی نے روزہ افطار رمضان دے دن سن روزہ ماں جی نے رکھیا ہوا ہے روزے دی افطاری تو پہلے لاکھ دا لاکھ درہم ماں جی نے تقسیم کر لیا خادمہ کہن لگی ہے ماں جی روزہ تساں بھی رکھیا ہے روزہ میں بھی رکھیا ہے روزے واسطے تے تھوڑے جے پیسے بچا لینے سن چلو اگے کدی گوشت نہیں کھائی دا 5 درہم تسی بچا لیندیاں میں گوشت لے اوندی تے اج ساڈے گھر گوشت پک جاندا تے روزہ افطار ہو جاندا ماں جی فرماندیاں نے غریباں دا دکھ دیکھ کے مینوں اپنا آپ یاد ہی نہیں رہا اے کس ماں دی بات کر رہے ہیں لوگ جدے بارے نبی پاک نے فرمایا عائشہ میری دنیا تے بھی بیوی ہے عائشہ میری جنت دے اندر بھی بیوی ہے اے کس ماں دی بات کر رہے ہیں لوگ جدیاں شاناں اللہ دے پیغمبر بیان کر کے گئے اے کس ماں دی بات کر رہے ہیں لوگ جدی شان واسطے اللہ نے اپنا قرآن نازل کیتا جدی طہارت و پاکیزگی واسطے اللہ نے اپنا قرآن نازل کیتا اے کس ماں دی بات کر رہے ہیں لوگ جدی اللہ نے اتنی پسند آئی ہے شادی تو پہلے اللہ پاک نے 3 مرتبہ اپنے نبی نو جبریل دے ذریعے عائشہ دی تصویر وکھائی ہے اللہ پاک نے عورت تواڈے واسطے پسند کیتی ہے میری ماں اتنی عظمت والی ماں جڑی دنیا تے بھی جنت دی ملکہ ہے جنت جنوں اللہ نے دنیا تے دتی ہوئی ہے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اوے جدے روزے تے جدے حجرے نو اللہ دے نبی اپنی جنت دا ٹکڑا آکھن اللہ دے نبی دی او گھر والی ہے ماں جی نے لاکھ درہم سارا اللہ دے راستے چ اکو دن خرچ کر کے ماں جی نے جدوں روزہ افطار کیتا ہے صرف سادے پانی تے کھجور دے نال روزہ افطار کیتا ہے اگلی بات تے توجہ کرنا عبداللہ بن عمر بھانجا ہے دکھ لگا ماں جی میں تانوں خالہ جی پیسے اس لیے بھیجے سن تاکہ تسی اپنے گھر دا گزارا کر لو تاکہ تسی اپنے معاملات چلا لو لیکن تساں سارے دے سارے غریباں وچ میں غریباں واسطے تے کوئی نہیں سن دیتے اتنی کو گل جدوں عبداللہ بن زبیر نے کیتی ہے ماں جی نے انہوں پیغام بھجوایا عبداللہ اج تو بعد میرے گھر دے اندر آن دی جرت نہ کری اج تو بعد میرے گھر وچ داخل ہون دی جرت نہ کری میں تیرے نال گفتگو نہیں کرنی میں تیرے نال کلام نہیں کرنا تو غریباں دے بارے جملہ بولیا کیوں ہے میں حدیث پاک دے اندر پڑھے لوگوں اماں جان دے کول حضرت عبداللہ بن زبیر نے کئی باری معافی منگی ہے ماں جی نے کہا میں تینوں معاف نہیں کرنا اپنے غصے دی وجہ تو تیرے نال ناراض نہیں غریباں دی وجہ تو تیرے نال ناراض ہاں حدیث دے اندر آندا ہے 2 نبی پاک دے صحابہ سفارشی بن کے آئے اماں جان نو آ کے حدیث سنائی ہے عبداللہ بن زبیر معافی منگی ہے ماں جی تاں راضی ہوئیاں نے میں نبی پاک دے صحابہ نو
ویکھاں تے اللہ دے پیغمبر دے صحابہ غریباں نال پیار کردے نے مسجد نال پیار کردے نے اللہ دے راستے دے اندر اللہ دا سارا مال لوٹا دیندے نے اس لیے اللہ فرماندا ہے اولئک هم المفلحون اولئک هم الصادقون اولئک هم الفائزون اس لیے اللہ فرماندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ دے نبی دے صحابہ اللہ تے راضی ہو گئے اللہ انہاں سارے تے راضی ہو گئے اللہ دے راستے جو مال خرچ کرنے دی عادت بناؤ اللہ دنیا بھی کامیاب فرما دے گا اللہ آخرت بھی کامیاب فرما دے گا اللہ پاک تو دعا ہے اللہ پاک جو کوئی سنا سنایا عمل کرنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین